صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ ٹونے تے دوائیاں میرے یار رہن دے ٹونے تے دوائیاں میرے یار رہن دے آقا دے بیماراں بیمار رہن دے ٹونے تے دوائیاں میرے یار رہن دے آقا دے بیماراں بیمار رہن دے اور سونیا میں منگدا نی تاجداریاں اور سونیا میں منگدا نی تاجداریاں بس اپنے بوہے دا چوکیدار رہن دے اپنے بوہے دا چوکیدار رہن دے آقا دے بیماراں بیمار رہن دے ٹونے تے دوائیاں میرے یار رہن دے آقا دے بیماراں بیمار رہن دے